حضرت مولانا محمد دابود صاحب نطوی حافظہ اللہ تعالی. بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ، اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضی. میں مسجد مبارک اندر بخاری شریف پڑھتا ہوں سا، تو میں ادو دعا کرتا ہوں سا بخاری شریف پڑھدیا کہ یا اللہ میں مسجد الفردوس دا خطیب ہوا. یہ تو میں اپنے دل کی گل دس رہا کہ میں مسجد الفردوس ریل بازار دا خطیب ہوا. ریل بازار رونقاں ہون، مسجد دی رونق ہووے تے دنیا ہووے تے نتوی تقریر کردا ہووے، اے میں دعا کردا سا. اندازہ کرو کہ اللہ پاک نے میری دعا قبول کر لی. بخاری شریف پڑھ دیا دعا کیتی، رب نے دعا قبول کر لئی، اور او دعا ایسی قبول ہوئی میرے استاد مکرم محترم حضرت مولانا ابو الحسن محمد یحییٰ صاحب کہہ دیو رحمت اللہ علیہ، انہاں دی دعا. 35 سال تو عرصہ اتنے گزر گیا، اتوں قدم نہیں ہلیا. یہ خاص اللہ دی رحمت ہے. اس واسطے مدنی صاحب نے تقریر کرنی ہے، تو میں انشاءاللہ ممدی صاحب نے 5 منٹ کہنے، تو زیادہ تو زیادہ سمجھو 10 منٹ لا دیاں گا. اس واسطے میں بات عرض کرنا چاہنا ہاں، حسنین دے عظمت تو نتوے تنوار دے وے، حسنین دی عظمت تو اے نتوی تنوار دے وے، منوار دے وے فلک دالا کے چنوار دے وے، فلک دالا کے چنوار دے وے. نعرہ تکبیر ماشاءاللہ، نعرہ تکبیر، مسئلہ کہہ لے حدیث اسلام، شان حسنین زندہ باد. اے نتوے اے حسنین دے عظمت تو اے تنوار دے وے، اے اپنا منوار دے وے تے فلک دا لا کے اے چنوار دے وے. جناب حضرت زید رضی اللہ تعالی انہو آ فرماندے نے، اللہ دے پیارے پیغمبر جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ مدینہ پاک مسجد نبوی تو باہر تشریف لے گئے، میں حضور دے نال پیارے نبی پاک دے نال میں نال اللہ دے پیارے پیغمبر علیہ السلام یہ جدو باہر تشریف لے جاندے نے تے رستے دے اندر سیدہ فاطمہ تو زہرا خاتون جنت لخت جگر میرے نبی پاک علیہ السلام دے انہاں دا کار آیا، جدو دروازے دے قریب پہنچے اندروں رونے دی آواز آتی ہے، میرے نبی پاک علیہ السلام کو برداشت نہ ہویا، اچانک دروازہ کھولیا اندر تشریف لے گئے تے ویکھیا جناب حسن حسین رو رہے نے، چھوٹے جا بچے نے تے رو رہے نے، میرے نبی پاک علیہ السلام نے اپنے سینے نال لا لیا، حضور نے پیار فرمایا، نبی پاک علیہ السلام پیار کرتے رہے تے آپ نے فرمایا اے میری بیٹی فاطمہ اے میرے حسن تے حسین نو رون نہ دیا کر، نہ دا رونا میرے کولو برداشت نہیں ہوندا، اینا دا رونا میرے کولو برداشت نہیں ہوندا، اس واسطے میں نا اے نبی دے پیارے حسنین، اے نبی دے پیارے فاطمہ دے شہزادے، اے نبی دے پیارے پیارے نبی دے پیارے، اے نبی دے پیارے نبی دے شہزادے فاطمہ دے، اے دلارے علی دے،
اے فاطمہ دے شہزادے اے دلارے علی دے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک حدیث بیان کر رہا پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توجہ فرمانا اللہ دے پیارے پیغمبر علیہ السلام آپ دا قافلہ جا رہا ہے اصحاب نال موجود نے سیدنا ابو ہریرہ جناب حضرت بلال حبشی سارے صحابہ نال نے قافلہ جا رہا ہے پیارے پیغمبر علیہ السلام نے رون دی آواز سنی نبی پاک علیہ السلام نے رون دی آواز سنی فرمایا قافلے والے ٹھہر جاؤ قافلے والے ٹھہر گئے آپ جلدے جلدے تشریف لے آئے فرمایا سیدہ فاطمہ توہزارا جے سواری دے اتے نے جناب امام حسن امام حسین رو رہے نے آپ نے فرمایا بیٹی فاطمہ میرا حسن کیوں رو رہا ہے حسین کیوں رو رہے نے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرما دے نے کیوں رو رہے نے فرمایا ابا جان پانی کوئی نہیں پیاس لگی ہوئی ہے پیاس لگی ہوئی ہے تے پینے واسطے پانی کوئی نہیں آپ نے فرمایا مشکیزہ دیکھو مشکیزے اندر پانی نہیں فرمایا قافلے والو پانی دیکھو اپنے مشکیزیاں دے اندر انہاں دے اندر پانی موجود نہیں میرے پیارے پیغمبر علیہ السلام اگر رب چاہے انگلیاں وچوں چشمہ جاری کر دے جناب حضرت ایوب علیہ السلام اور کز بے رجلے کا زمین تے پیر مارن پانی جاری ہو جائے میرے پیارے پیغمبر علیہ السلام موسیٰ علیہ السلام آپ پتھر تے اپنا آسا مارن پانی جاری ہو جائے لیکن ایتھے پانی نہیں مل رہا فرمایا پانی حضور موجود نہیں میرے نبی پاک علیہ السلام فرما دے نے فاطمہ مینو حسین پکڑا جناب سیدہ فاطمہ نے حسین پکڑایا تے نبی پاک نے اپنے سینے نال لایا جدوں سینے لاندے نے حضرت حسین چپ نہیں کیتے رو رہے نے میرے نبی پاک علیہ السلام نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا منہ مبارک کھولیا میرے نبی پاک علیہ السلام نے اپنی زبان مبارک حضرت حسین دے منہ دے اندر داخل کیتی حضرت حسین آپ دے زبان مبارک چوسن لگ پئے تے خموش ہو گئے حضرت حسن نال بھی اسی طرح نبی پاک علیہ السلام نے اپنی زبان مبارک آپ دے منہ مبارک دے اندر پائی تے آپ بھی خموش ہو گئے اے سعادت ملی ہے انہاں نوں اس واسطے اللہ کی دعا ہے اللہ انہاں دی سانوں سچی محبت عطا فرما دے وے اور یاد رکھو جیڑا آدمی جدے نال محبت کردا آل مرو ما من حبا قیامت والے دن او دے نال ہوے گا ساڈی محبت جناب امام حسن نالے ساڈی محبت حسین نالے ساڈی محبت حضرت علی نالے ساڈی محبت اصحاب کرام نالے اللہ دے نبی نال ساڈی محبت قیامت دا دن ہوے گا اسی انہاں دے نال ہوواں گے اور انشاءاللہ اے دے نال وڈی سعادت ہور کی ہو سکدی ہے اللہ کی دعا ہے اللہ پاک ساڈی محبت نو قبول فرمائے محمد دے محبت اے دین دنیا دا سہارا اے محمد دے محبت اے دین دنیا دا سہارا اے محمد جس نو پیارے نے اللہ دا او پیارا اے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.